زمانے اتے رتبے او پاندے نے علماء دے تھلے جیڑے سر نو جھکاندے. مہربانی بھائی، بہت شکریہ بہت شکریہ. اے ہاتھ سلامت رہن صحیح، بہت شکریہ. میں پھر آکھ دینا جناب، وکھرے زمانے اتے رتبے او پاندے نے علماء دے تھلے جیڑے سر نو جھکاندے. لو کافیہ تاڑے ذہن چاہ گیا. ہن میں بادشاہ حضرت عباس دی آمد پڑھن لگا. ایک باری میرے نال مل جاؤ. وکھرے زمانے ہوتے رتبے او پاندے نے علماء دے تھلے جیڑے سر نو. باہر والے بھی ملو، اندر والے مل کے بولو علماء دے تھلے جیڑے سر نو. پہلے میں لمبی توضیح کروں اس مگر تلا گنگے لمبی توضیح دا میرے کول وقت نہیں، اور میرے نالوں بہتر سمجھن والے بیٹھے ہو. 4 شبان محلہ بنی ہاشم سرکار حضرت عباس دی آمد ذہن چ رکھو. دوجی گل جڑا بندہ جاندا ہے کہ جناب رسول خدا دی دعا دنا ہے جناب سیدہ، او بندہ سر چاہے تو میں غازی دی فضیلت پہ پڑھدا. زہرا نو تے اللہ کولو منگیا رسول، غازی نو مسلے اتے منگیا بطولے. ہاتھ چاہو بولو حیدر. علم نو سلام کرو، جرت نال بولو حیدری. بسم اللہ جناب، بسم اللہ جناب.